سیدنا یوسف علیہ السلام اللہ دے سونے نبی گزرے. سنا نا تسا نا سیدنا یوسف علیہ السلام دا قرآن پاک ایک سورت یوسف آئی کھڑی پوری سورت. سیدنا یوسف علیہ السلام گم ہو گئے. مشہور واقعہ ہے، میں جڑی گال عرض کرنا چاہتا ہوں یہ ہے جو سیدنا یوسف علیہ السلام گم ہو گئے. سیدنا یعقوب علیہ السلام روندے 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 اکھی دی بنائی ختم ہو گئی. قرآن نے گال بیان فرمایا باب یزت آئیناہ من الحزن فہوا قدیم. رو روتے یوسف علیہ السلام دے فراق یعقوب علیہ السلام دی اکھی دی بنائی ختم ہو گئی، اکھی سفید تھی گئی. سیدنا یعقوب علیہ السلام بڑے پریشان رہے. ایک روایت مطابق 40 سال دا عرصہ گزر گیا. 40 سال نہ گھنن آسان ہے. اے امتحان اللہ پاک نے یعقوب علیہ السلام دا گدا کیوں؟ ان دے متعلق روایات چاہے بھئی سیدنا یعقوب علیہ السلام ایک دفعہ اللہ دی عبادت میں کریں دیا تے اللہ پاک دی عبادت دے دوران سیدنا یوسف علیہ السلام سامنے گزرے تے یوسف علیہ السلام سونے دا بڑے حدیث پاک چاہے اللہ پاک نے حسن پیدا فرماتے ادھا حسن کل ہے یوسف علیہ السلام کو عطا فرما دیتا، باقی ادھا حسن اللہ نے ساری کائنات تقسیم فرمایا. لیکن توڑے ساڑھے نبی پاک علیہ السلام دی گال نہیں. نبی پاک علیہ السلام جب باری آئیے تو اللہ نے سارا حسن کٹھا کرتے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو عطا فرما دیتا. تو باقی کائنات دی گال تھی پئی جو اللہ پاک نے ادھا حسن یوسف علیہ السلام کو تے ادھا باقی کائنات کو اللہ نے تقسیم فرمایا. تے یوسف علیہ السلام ایدے سونیان ہیواں سے یعقوب علیہ السلام دے سامنے جو گزرے نا تے اولاد چھوٹی ویسے پیاری ہوندی ہے، پھر ادامیں سونیاں ہوئن، حرکتیں سونیاں ہوئن، صورتی سونی ہوئے، سیرت بھی سونی ہوئے. ظاہر بات ہے جو انسان دی توجہ تو اوپا سے ہٹی ویندی ہے. تو یعقوب علیہ السلام عبادت پہ کریں تے عبادت دے دوران انہاں دی توجہ اللہ والے پاسو ہٹ دے یوسف علیہ السلام دے حسن دوتے مرکوز ہو گئی. اللہ پاک نے فرمایا یعقوب نبی میرا ہوئے، عبادت میری عبادت دے دوران مخلوق تو تیری نگاہ چلی گئی. تیرے دل میں اے خیال نہ آیا جو یوسف بے شک بڑا سونا ہے لیکن یوسف کو پیدا کرنے والا اللہ خود کتنا سونا ہو سی. تو اے سوچیا تو یوسف علیہ السلام دا حسن کیوں رٹھائی؟ اللہ سے فرمایا ہون جے تے میں یوسف کو اگر میں یوسف کو تیرے کلو جدا نہ کرانا تو بل میں کو رب بھی نہ. اللہ پاک نے یوسف علیہ السلام دی جدائی دا ذریعہ بنا دیتا. یعقوب علیہ السلام تو یوسف علیہ السلام درمیان جدائی ہو گئی. 40 سال یوسف علیہ السلام دے فراق یعقوب علیہ السلام روندے رہ گئے. پھر یوسف علیہ السلام تو کیا حالات گزرے، خوہ دے وچ گئے، خوہ چو نکلے، پھر جیل وچ گئے، جیل چو نکلے، پھر وقت دے بادشاہ وزیر اعظم بن گئے. تے او جڑے بھائیاں نے خوہ دے سٹا نا اللہ پاک نے یوسف علیہ السلام کو ہوں ویلے اے دے سا دیتا جو یوسفہ بے شک تک ہون تھپڑ کھڑے مرین دن تے فیصلہ کی کریں اقتلوا یوسفا وَأَلْقُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ. فیصلہ کی کریں جو بھائی یوسف کو قتل کر دو یا کھوئے ساڑھ دو جو بلائی یوسف کو کھا ویسے ساڑھے ابے کلو اے دور تھی ویسی ابے دی محبت ساڑھے نال جوڑ ویسی. اللہ سے فرمایا یوسفہ تو نہ گھبرا، ایک وقت آسی تے کو میں او مقام عطا کرے سا جو ایے تیرے بھیرا تیرے اگو منگتے بانتے فقیر بانتے خیرات منگن آئے کھڑے ہو سے. پھر اللہ نے او وقت یوسف علیہ السلام کو عطا بھی فرمایا. یوسف علیہ السلام دے بھائی گئے غلہ گھنن واسطے، مشہور واقعہ تو سب بارہا علماء کل سنیں. یوسف علیہ السلام نے پہچان کی دا اے میرے بھائی آئے کھڑے غلہ دے دیتا تے پوچھنا فرمایا اے رساؤ جو تمہارا بیائی کوئی بھائی ہے؟ ایک روایت دے مطابق اے ڈا بھائی گئے. بنیامین جڑا یوسف علیہ السلام دا سگا بھائی آئی او یوسف علیہ السلام یعقوب علیہ السلام نے نال نہ بھیجا جو میں ہی کو دیکھتے یوسف دی یاد تازہ کریں دا رہا تھا تے اوٹھ یا بنیامین دی نال ڈا بیرامان دے بھیج دیتا. جڑے ویلے یوسف علیہ السلام کو پہنچے تے یوسف علیہ السلام پہچان کی دا نا تاں ان دے بعد انہاں دا اکرام کیتا، مہمان نوازی کیتی، کھانا کھوایا. ان دے بعد پوچھنا فرمایا بھئی تسا بندے ڈا ہو تے اٹھ کیوں 11 گن آئے ہو؟ انہاں واقعہ سنایا بھئی سارا ایک بھائی ہاں جنگل اچ گم تھی گیا، ان دا بیا سکا بھائی ہے، سارے ابے کو ڈاڑھا پیارا ہے تے سارا ابا ہوں کو اپنے کلو جدا نہیں کریں دا. سارے ابے نے ان دا اٹھ بھیج دیتا جو مطا بات تھا ان دا غلہ ہی دے دے کہت پہ گیا.
یوسف علیہ السلام فرمایا اچھا میں ہوں غلہ تو دینا ہوں لیکن میں کو کیا پتا جو پتا تو جاسوس ہی وے سچے ہی وے جھوٹے ہی وے بئی دفعہ جن اب ہے تو اپنے اون بھائی کوئی نال گھنتے اب ہے اگر او کو نہ گھننا ہو تو بل میرے ملک چنا اب ہے میں تو کو دانے کہنا دے سا فَإِن لَمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِنْدِي وَلَا تَقْرَبُونَ قَالُوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ آکھن لگے سیں اساں بڑی کوشش کرے سوں اپنے ابے کو راضی کرن دی بڑی فکر کرے سوں کوشش کرے سوں انشاءاللہ اپنے اون بھائی کو اساں بئی دفعہ نال گھننا سوں جے ویلے اے گال بات طے ہو گئی ہے یوسف علیہ السلام نے اپنے کارندہ کو اپنے نوکراں کو حکم فرمائے جو اے جڑا کچھ پیسے تے پونجی قیمت دانا دی دیتی ویندن اے ساری پونجی پیسے انہاں دے دانا دے وچ واپس کر دیو یوسف علیہ السلام نے اپنے نوکراں کو حکم فرمائے قرآن دے وقال لفتیانہ جعلوا بضاعتهم فی رحالہم لعلهم يعرفونها اذا انقلبوا الى اہلہم لعلهم يرجعون اے جڑی پونجی دیتی ویندن دانا دے بدلے اے دانا دے وچ پیسے واپس کر دیو کیوں علماء نے کئی سارے وجوہات لکھیں ایک وجہ اے بھی لکھیے جو اپنے بھائیاں کلو کھانے دے پیسے گھنن جائز نہیں ہوندا کھانے دے پیسے گھنن بھائیاں کلو جائز نہیں ہوندا لیکن ہون شادی دوتے روٹی کھواتے پیسے ضرور گھننے چاہیے کیونکہ انہوں کا آکھا سارے بھرا بڑے نے بائے بندے تھوڑے ہیں یہ سارے بھرا بڑے ہیں تبت روٹی کھا دینے تبت یا سلام دے ذریعے یا نیدر دے ذریعے پیسے ضرور دے میں یوسف علیہ السلام اللہ دے نبی دی گال سن دے بیٹھے ہیں یوسف علیہ السلام فرمایا اجعلوا بضاعتهم فی رحالہم اے دانا دے پیسے واپس کر دیو کیوں علماء لکھتے ہیں اس واسطے جو بھراواں کلو کھانے دے پیسے گنن جائز تو سا بے شک دیوا ہے لیکن بولو تو مسئلہ تا بیان کروں بھائیاں کلو کھانے دے پیسے گنن جائز اگر جائز ہوئے نا تا حاجی اقبال صاحب اے بیٹھن کارگل والے انہاں دے ہوٹل سے بہترین کھانا ہوتا ہے 40 روپے نہ رجا دیں دن اتنا ضرور 500,000 بھرنا ہے بھر لے مسئلہ یاد رکھا ہے اپنے بھائیاں کا لوگ کھانے دے پیسے کرنے جائز نہیں ہوتے اگر کہیں تعاون کرنا ہی ہے میں اے نہیں آتا جو شادی لگو ککا کئی شہ نہ دیو پہلے چلے ہوا تو پتہ ہے انہیں بیچارہ خرچ کرنا ہے شادی سے پہلے چلے ہوا لیکن وہی مہربانی کرتے کاپی پنسل نہ چاہ ہمیں کاپی پنسل چاہ بنا دلیل ای گال دی جو ایک قرض ہے بل واپس ہی کرنا ہے یاد دہانی واسطے بل بدھاتے ایو جلے بدھاتے دیسو ایو سود بن ویسے اس واسطے خیال کرنا چاہیے حضرت تھانوی رحمت اللہ علیہ تے لکھا ہے ایک قرض بندے دے مرن دے بعد جی میں جائیداد جو وراثت چل دی ہے نا اے جڑا کہیں کول تسا جمع کرائی میں دے نیندر ایک قرض این دے این بندے دے مرن دے بعد وراثت چل سی مثال دے طور تے میں بھائی یونس صاحب دی شادی تے آیا انہاں دی شادی تے میں انہاں کو 500 روپے دے دیتے این نیت نال جو بل میں اپنے بچے دی شادی کرے سا تے اے 600 تا دے سے کاپی پنسل میں ہی وہاں سے 4 رکھی ہے نا بھائی بئی دفعہ دیکھ سا جو انہاں 5 تا نہیں دیتا جے 5 دیتا نے برادری ختم 4 دیتا نے اکا ختم جنازہ ختم مرجی ختم یہ 600 700 دیتا نے بال برادری باقی راسی اچھا ہن میں فوت ہو گیا میرا قرض انہاں دے ذمے کیونکہ میں نیت جو ہی نیت نال ہے جو میں کو بدھا تے دے سے اے میرا انہاں دے کول قرض ہے میں شریعت دا مسئلہ بیٹھا بیان کرنا اے میرا قرض ہے میرے مرن دے بعد میری جائیداد جی میں وراثت تقسیم تھی سی نا وہ جڑا 500 انہاں دے کول ہے نا وہ میرا انہاں دے کول قرض ہے اون دے وچ بھی وراثت تقسیم تھی سی اے جڈن ول ادا کرے سن او جڑا 500 آسی اون دے وچ اوے ورثا کو جی میں باقی جائیداد تقسیم کیتی گئی اے 500 بھی تقسیم کیتا ویسی لیکن دساواں کوئی انہاں تے عمل کریندا ہے کہیں کوئی مسئلہ دا پتہ ہے جب اے الجھنا ایو جیاں اساں اپنے واسطے خود پیدا کر کے دین کہ بچدے نظر نہیں سے آندے ایسے پھسے ہیں کہ نکلنا نظر نہیں آندا تو بہتر ایویں ہے جو اللہ دے دین کو اساں اپنی زندگی وچ نافذ کروں رسومات چھوڑتے رواجات چھوڑتے اللہ دے دین نبی پاک علیہ السلام دی لائی ہوئی شریعت دے مطابق عمل کروں تو ساری پریشانیاں ختم تھی ویسے تھوڑی دا اے مطلب نہیں جو بالکل شادی والا کو کہیں شے دے ہوئی نا کہ بھائی دفعہ میرا بیان ہی شادی تے نہ ہوئے ہاں دیو صحیح شریعت آدھی بھی ایو جیا معاملہ نہ کرو اوے ایک بے کو ہدیہ دیونا تحفہ دیونا شریعت اندے کول نہیں رکیں دی
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے بھی اگر آپ کو کوئی تحفہ دے دیا تو نبی پاک علیہ السلام اون کو چنگا کو تحفہ دین دیا تو تحفے واسطے لکھ لکھا نہیں ہوتا رہندا اس واسطے اگر تحفہ دیونے بس چپ کر تے مٹھی بند کرو دے دو اون گھن تے جیب پاک دا نہیں پتہ جو کتنا دیتا ہے اللہ پاک میں راضی ہوئے دعائی دے دو اون کو دعا دے دے اون کو دعا دے دے انشاءاللہ تعاون بھی ہو گیا ہدیہ بھی ہو گیا خدمت بھی ہو گئی اور جناب قرض والا معاملہ بھی نہ رہ گیا تو اگر یہ طریقہ اختیار کر گئے تو بہتر بات ہے خیر بہرحال میں عرض پہ کہ نام جو یوسف علیہ السلام نے بھائیوں کو کیا فرمایا بھائیوں دے بارے جو انہوں نے پیسے دانا والے واپس کر دو جو بھیراواں کلو کھانے دے پیسے کیوں جائز نہیں ہوتا رہا انہوں نے کھانے دے پیسے دانا دے وچ پا دیتے یہ روانہ ہو گئے چل دے کنعان دے ملک پہنچے یعقوب علیہ السلام نال ملاقات ہوئی کہ آکھن لگے بابا سائیں یہ جڑا ہے نا بادشاہ مصر دا بڑا ہی چنگا بادشاہ ہے ساری بڑی عزت کی تھی بڑا اکرام کیتے سی یعقوب علیہ السلام کہا او کیویں آکھے سی سا کوئی شاہی دسترخوان تے بلا تے کھانا کھوائے سی ول حالات پوچھے سی ورنہ کون بادشاہ عام لوگوں نال کون بلے دے کون اپنے دسترخوان تے کھانے کھوائے یوسف علیہ السلام دے حالات انہوں سنائے یعقوب علیہ السلام فرمایا اچھا معلوم تھی دے کوئی چنگا بادشاہ ہے قرآن دے جڑے ویلے انہوں نے اپنے دانا دے تھیلے کھولے نا دانا دے جڑے تھیلے کھولے نے تو وہ پیسے بھی چوں نکلے وَلَمَّا فَتَحُوا مَتَاعَهُمْ وَجَدُوا بِضَاعَتَهُمْ رُدَّتْ إِلَيْهِمْ قَالُوا يَا أَبَانَا مَا نَبْغِي هَذِهِ بِضَاعَتُنَا رُدَّتْ إِلَيْنَا وَنَمِيرُ أَهْلَنَا وَنَحْفَظُ أَخَانَا وَنَزْدَادُ كَيْلَ بَعِيرٍ ذَلِكَ كَيْلٌ يَسِيرٌ ابا سائیں دیکھو جی میں اون بادشاہ نے سارے ہوتے بائے کئی سارے احسان کیتے ہیں بڑا اکرام کیتے سی مہمان نوازی کیتی ہے ایمیں ایک بیا بھی نال احسان کر دیتے سی جو سارے دانا دے پیسے ہی سا کو واپس کر دیتے سی تے ہن اگو تے ایمیں کرو بادشاہ بڑا چنگا ہے اون آکھے جے اگر بائی کو نہ گھنا ہوئے نال بن یمین کو تو میں دانے کہنا دے سا ابا سائیں اسا اللہ کو ضامن دیتے آدے ہیں سارے بھائی کو سارے نال دوبارہ بھیج چھڑائے جو تاکہ اسا دانے بے گھنوں یعقوب علیہ السلام ایک گال سنتے فوراً بولے فرمائے لن ارسلہ معکم چولا سٹا چہرے دیتے اللہ پاک نے دید واپس فرما دیتی فرمائے لن ارسلہ معکم اللہ لتأتننی به الا ان يحاط بكم فلما آتوه موثقهم قال اللہ على ما نقول وکیل فرمایا میں اون ٹائم تائیں تورے بھائی بن یمین کو تورے نال نہیں بھیج سکتا جی میں پہلے یوسف کو بھیج بیٹھا ہون پچھتاندہ بیٹھا عرصہ دراز گزر گیا جو میں یوسف علیہ السلام دے رحمہ بیٹھا تکے نا یوسف علیہ السلام کو رو رو تے اپنی اکھیں دی بینائی ختم کی تھی بیٹھا میں ہوں دے بھائی بن یمین کو تواڈے نال اون ٹائم تائیں نہ بھیجے سا جب تک تسا اللہ کو ضامن نہ دیو اللہ کو گواہ نہ بناؤ انہاں گواہ بنائے ضامن دیتے نے اللہ کو یوسف علیہ السلام دے اب یعقوب علیہ السلام نے بیٹے بن یمین کو انہاں دے نال ہدایات دیتے این داخل تھیمنا این ٹرنا روانہ کر دیتے نے اے بھائی بن یمین کو نال گھنتے ٹر پین چل دے ویندے پہنتے بن یامین دی وجہ تو یعقوب علیہ السلام گھر تو باہر آتے نکلے کھڑن تے دے کھڑن میرے بھائی میرے بیٹے بن یامین کو میرے پوتر کی میں گدی ویندن جی میں یوسف علیہ السلام کو گھن آیان کوئی ای مونڈے تے بلہندا ہیک لہندا تے دیا چاہتے بے مونڈے تے بلہندا جلے یعقوب علیہ السلام دی اکھی تو اوڈر تھا ہے تا بھائی یوسف علیہ السلام کو زمین تے سٹ مارا تھپڑ مار دیا دن اقتلوا یوسفا وَأَلْقُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ يَلْتَقِطُهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ ایمیں بھائی بن یامین نال دیول معاملہ کیتے نے بھائی بن یامین کو تھپڑ کھڑے مرے دن تے آدن تو ایڈا چنگا بن گئے تیری ایڈی شان عزت بن گئی جو ابا ساکو تے کو سارے حوالے نہیں کریں دا جی میں یوسف نال محبت ہے ہن اوہ محبت تے نال ہے قرآن دے چل دیں مصر دے ملک پہنچ گئے یوسف علیہ السلام دے دربار حاضری تھئیے قرآن دے بلما دخلوا على يوسف
آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. جڑے ویلے یوسف علیہ السلام کو بھائی پہنچ گئے، یوسف علیہ السلام نے سارے بھیراواں کو دیکھتے پہچان کی دیتے او ماں جایا بھائی بنیامین بھی جے کو ہکے اماں تے ہکے ابے نے جایا او بھائی بنیامین دیکھتے یوسف علیہ السلام دا دل ٹھنڈا تھی گئے، کلیجہ ٹھر پیے، اکھیں ٹھر گئیں، میرا ماں جایا بھائی بنیامین بھی اج آگی، عرصے دے بعد ملاقات زیارت ہو گئی ہے. بادشاہ یوسف علیہ السلام نے حکم دے دیتے جو ڈوڈو آدمی بہتے دسترخوان تے کھانا کھاویں، او 10 بھائی ان سگے او الگ الگ ڈوڈو بہ گئے تے بنیامین کلہ بچ گئے. یوسف علیہ السلام کا اے کیوں کلہ بچ گئی کو نال کیوں نہیں بلہایا؟ بنیامین کیسے اے سگے بھائی ان ڈوڈو آدمی 5 جوڑیاں بنتے بہ گئے، میرا ایک سکا بھائی یوسف علیہ السلام آئی عرصہ ہو گیا اکھی تو اوڈر تھی گئے، جس دین دا اکھی تو اوڈر تھی اج تیں او بل واپس کو نظر نہیں آیا. ابا ہوں دے فراق وچ رو رو تے اکھیں دی بنائی ختم کر بیٹھے تے میں بھی ہوں دے فراق وچ روندا ودا اج تیں او بھائی میں کو دوبارہ نظر نہیں آیا. یوسف علیہ السلام فرمایا او مہمان مسافر تو رو نہ پریشان نہ تھی، اگر تیرا اس وقت بھی کوئی سگا بھائی کہنی تو میں بادشاہ وقتی طور تے تیرا بھائی بن میں نا تے کو اپنے نال بلہا تے میں کھانا کھوا دینا. بڑا خوش تھی کہ بنیامین جو بادشاہ وقت میں کو اپنے نال بلہا تے کھانا پیا کھویں دے. یوسف علیہ السلام اپنے چہرے تے پردہ پاتے رکھ دیاں جو کوئی پہچان نہ گھینے. ہوں ویلے جڑ ویلے کھانا شروع ہوئے سیدنا یوسف علیہ السلام نے پردے دے وچوں اپنا سونا چمکدا ہویا نبوت والا ہاتھ کٹ دے جے لقمہ تروڑا ہے تے بنیامین دی اکھی چوں ہنجو نکل آئیں. یوسف علیہ السلام بادشاہ پوچھے او میاں میں تے کوئی اتنا عزت دیتی کون ہے جو بادشاہ کہیں غیر آدمی کو اپنے نال بلہاتے کھانے کھواوے؟ میں بادشاہ ہو کہ اپنے نال تے کو بلہاتے کھانا پیا کھوینا تو بجائے خوش تھی مان دے روندا کیوں ہے؟ وہاں کا بادشاہ میں تیری عزت افزائی تے تا خوش بیٹھا تھی نا لیکن تے کو دیکھتے میں رونا ہی واسطے ہاں کہ جڑے ویلے تو اپنے چمک دے ہاتھ بار کڈے نہیں تے میں کو اپنا بھائی یوسف علیہ السلام یاد آگی جو اللہ دی قسم ایویں تیرے ہاتھ پہ چمک دین میرے بھائی یوسف علیہ السلام دے ہاتھ بھی ایویں چمک دے ہن. جلے بنیامین دی گال سنیے یوسف علیہ السلام دا دل نبوت دا دل ہا نرم دل ہا بالکل دل پانی پانی تھی گئے رو پین آدن اللہ سیاں ہون تے اجازت دے چاج میں اپنے بھائی بنیامین کو تا کم از کم دساما چاجو یوسف میں ہاں. اللہ سے اجازت لیتی یوسفہ دسا سکتے ہیں. یوسف علیہ السلام کہ او میاں نہ گھبرا انی انا اخوکا انا اخوکا انی انا اخوکا فلا تبتئس بما كانوا يعملون. پریشان نہ تھی رونا اگر بھائی یوسف دے فراق وچ روندا بد ہے تو اپنے چہرے تو کپڑا ہٹا تے دکھائے نے دیکھا میں یوسف ہاں یا کہنا. بنیامین دیکھتے سینے نال لگ گئے گل نال لا تے رو پیے. یوسف علیہ السلام فرمایا میاں اور تمہیں کو جلدی چھوڑ دے متا کہ تہیں اپنے بھائی آپا کو دیکھ گنن تے او بھی سمجھ گنن جو بھائی یوسف ایو ہے. اس واسطے تو اپنی گال اپنے دل وچ رکھ ہن میں تے کو اپنے کول روکن دا کوئی بہانہ بڑے سا تے تو پریشان نہ تھی میں حقیقت حال تو نہ دسا میں کوئی ایسی کوشش کرے نا میں جڑی کوشش کرا تو لبیک تے آمین آکھیں میں کوشش کرا تے کو اپنے کول رکھ گنسا. بنیامین کہ صحیح میں تا ڈاڈا تنگ تھیا ودا بھائیاں دے تانا تے زیادتیاں کروں میں جی میں بھی تو سمے کو اپنے کو رکھو میں راضی ہاں. یوسف علیہ السلام نے اپنے نوکرا کو حکم فرمائے کہ جڑے پانی دے جڑے پیالے میں پانی پینا ایو پانی والا مڈا پیالہ بنیامین دے دانا دے وچ جڑے ویلے دانے تھیلاں دے وچ بھرا ہے تے اے پیالہ بھی ہونا دانا دے وچ پا چھڑا ہے. بل جڑے ویلے ایک قافلہ روانہ تھی بنے انہاں کو چور آکھتے سڑا ہے بل تلاشی گنا ہے ساری ترتیب انہاں کو سمجھا دیتی ہے. کھانا کھواون دے بعد دانے دے دیتے نے دانے لیتے اے جب روانہ تھیں اے ملک تو باہر پہ نکل دیں تے سیدنا یوسف علیہ السلام دے کارندے پچھوا تے سر مارتے آدن یا ایتھا العیر انکم لسارقون. او قافلے والو تو ساڈی چوری کرتے ویندے پیو. او آدن سے میاں کیا گال ہے تو کو پتہ جو اسا چور کہنے تاللہ لقد علمتم ما جئنا لنفسد فی الارض وما كنا سارقین. تو کو پتہ ہے جو اللہ دی قسم اسا چور کہنی ہے رہ گئی اے گال انہاں کو کیویں پتہ تو کو پتہ ہے اسا چور کہنی ہے انہاں کو کیا پتہ. آدن جڑے ویلے اے ملک
मिस्र विच आए हैं ना किनान तो अपने ऊठां दे मुंह बधी वधे हैं। तो उन्होंने लोगों ने पूछा जो सारे काफला दे काफले आंदे पैन कोई अपने ऊठां दे मुंह नहीं बधी वधा, तुसा लोग अपने ऊठां दे मुंह क्यों बधी वधे वे? उन्हें आका सही वासे ऊठां दे मुंह बधी वधे हैं जो असा अल्लाह दे नबी याकूब अलैहिस्सलाम दी औलाद हैं, इसहाक अलैहिस्सलाम दे असा पोतरे हैं, ते अल्लाह दे पैगंबर इब्राहीम अलैहिस्सलाम दे असा पोतर दे पोतरे हैं। यानी साडा अब्बा नबी, साडा डाडा नबी, साडा परडाडा नबी, नबूवत दा खानदान है। असा उठा दे मुंह ही वासे बदी वधे जो मता रस्ते चलते हुए सारे उठ कहें दी खेती बाड़ी मुंह चा मारन। मालूम थी अभी यही जायज कह नहीं ते बकरियां जड़ी वो घर बिल्कुल ना बधाए, जिन्होंने घर हिन पई ना वो बिल्कुल छोड़ दिया जो कहते दाने खावें। अजकल मौसम आम है, दाने घर डाढे आंदे पैन, भावें बाद पानी पीते मर वैसी वो बात की गाल है, चलो गोश्त किना दा बन पोसी ते ए अजकल आम तौर पर बकरियां को छोड़ दें, उनके घरों टोकर खा, उनके घरों दाने खा, कहता कोई ज़ियान कर, इवें जायज नहीं दाती गाल, वो हलाल माली हराम थी वेंदे। याकूब अलैहिस्सलाम के पुत्र आदन जो असा मुंह ही वास्ते बदी वधे जो मत कहें दी वाही च मुंह च मारे, कहें दी खेती बाड़ी च मुंह च मारे, असा ही वास्ते बदी वधे। हुण उहा गाल उन्हें कोई याद रिवाज आते तल्लाही तल्लाही लक़द अलिमतुम मा जिना लिनुफ़सिद फिल अर्ज़ि व मा कुन्ना सारिक़ीन। तो मालूम है असा आया से तो दसाया से जो अपने उठा दे मुंह ही वास्ते बदी वधे, जेड़ा बंदा अपने उठ को गैर दा माल नहीं खावन देंदा वो बादशाह दा पानी दा प्याला क्यों चुरा सकता है? असा चोर नहीं, असा तो इसलाह वाले लोग हैं। याकूब अलैहिस्सलाम दे नौकरा सिपाहियां कारिंदा ने फौजिया ने पूछा अच्छा अगर तुरे माल चो वो बादशाह दा पानी वाला प्याला बरामद थी वने तो वल क्या सजा होसी? ई या सरिक अगर तुरे माल दे विचों प्याला बरामद थी वने वल क्या सजा होसी? उन्हें कहा उनकी जजाए है जो जैसे माल दे विचों प्याला बरामद थी सी ओ हुंदी जजा दे हूं को रोक गिनाए, हूं को गिरफ्तार कर गिनाए। यूसुफ अलैहिस्सलाम दा मकसद भी इहो ते उन्हां लोगों ने अपनी शरीयत के मुताबिक ई चोरी की सजा भी खुद तजवीज़ कर दी है। कुरान दे फबदा अबी अवइयतिहिम क़ब्ल बिआई अखी सुम्मा इस्तखरजहा मिन बिआई अखीहि कज़ालिका किदना लियूसुफ मा कान लियअख़ुज़ अख़ाहु फी दीनिल मलिक इल्ला अन यशा अल्लाह नरफ़उ दरजातिम मन नशाउ व फ़ौक़ कुल्लि ज़ी इल्मिन अलीम। यूसुफ अलैहिस्सलाम दे नौकरां ने सारा दे थैलों को खोलना शुरू कर दिते। पहले बैदा थैला अवल बैदा थैला अवल बैदा, आखिर कुरान दा सुम्मा इस्तखरजहा मिन बिआई अखी, बाद बिन्यामीन दे थैलों को जो खोलने प्याला बरामद थी गए। हुण भाई हैरान परेशान थे खड़े जो ई अजीब काम कर दिते, साड़ी बड़ी इज्जत है इतना ई चोरी करते साड़ी इज्जत सारी पामाल कर दी है, बर्बाद कर दी है। हुण अपनी इज्जत बचावन वास्ते आदन ई यसरिक फ़क़द सरक़ अख़ुन लहू मिन क़ब्लु फ़असर्रहा यूसुफ़ फ़ी नफ़्सिही व लम युब्दिहा लहुम क़ाल अंतुम शर्रुम मकाना वल्लाहु अअलमु बिमा तसिफ़ून। आदन बादशाह सलामत अगर ई बंदे चोरी कर दिए यहीं दा कसूर नहीं, इन्हां दा पुराना पेशा पिया इंदा एक भाई हा जंदा ना यूसुफ हा वो भी चोरी कर दिए। ये हुण यूसुफ के सामने खड़े खड़ते आदे यूसुफ अलैहिस्सलाम क्या चोरी की आई? यूसुफ अलैहिस्सलाम ने चोरी की आई। वो चोरी ये है जो इन्हां दे एक खाला है वो है मुशरिक, वो जनाब वो एक सोने का बुत बनाया तो उनकी वो इबादत करेंदी आई। हुण यूसुफ अलैहिस्सलाम गैरुल्लाह की इबादत देख के बर्दाश्त कर सकते हैं? यूसुफ अलैहिस्सलाम ने उनका बुत चाह ते ज़ाय कर दिता। वो इन्हां लोग आखा भाई यूसुफ ने चोरी की है। हुण यूसुफ के सामने खड़े आते हैं यूसुफ अलैहिस्सलाम कुरान दे फ़असर्रहा यूसुफ फ़ी नफ़्सी, यूसुफ अलैहिस्सलाम ई गाल को दिल च पचा गए भाई हाली गाल बाद जो नहीं करनी, चलो कोई हर दी गाल नहीं जो आद खन आख लवें। हुण बिन्यामीन गिरफ्तार हो गया, हुणे बड़े परेशान थे, आखन लगे यूसुफ बादशाह सलामत मेहरबानी करो इंदा अब्बा बुर्रा है एक उदा पुत्र है जरा प्यारा है ज्यादा, साकू तो पुछदा नहीं अब्बा मेहरबानी करो साकू एक जने को रोक लो ढाई चू ते ई को रिहा कर दो। यूसुफ अलैहिस्सलाम बादशाह ने फरमाया ए तो बड़ा जुल्म है जो चोरी करे ए सजा दो ई को ए नहीं थी सकदा।
سارے مذہب یہ گال جائز نہیں. قالوا یا ایھا العزیز ان له ابا شیخا کبیرا فخذ احدنا مکانه انا نراک من المحسنین. قال معاذ الله ان ناخذ الا من وجدنا متاعنا عنده انا اذا لظالمون. قرآن دے جڑے ویلے مایوس تھی گئے جو اے بادشاہ وقت دا ساری گال نہیں منے دا، بنیامین کو چھوڑتے سارے ایک دہا بھی چکا ہے کو گرفتار نہیں کریں دا. قرآن دے خلصو نجیہ ایک پاسے تھی تے آپس سے سرگوشی مشرہ بیٹھے کریں دن. قال کبیرہم الم تعلموا ان اباکم قد اخذ علیکم موثقا من اللہ ومن قبل ما فرطتم فی یوسف فلن ابرح الارض حتى یأذن لی ابی او یحکم اللہ لی وہو خیر الحاکمین. فرمایا تو آپ کو پتہ ہے جو اپنے ابے یعقوب علیہ السلام نے کیا کیا پختہ وعدے کی دیان جو بن یمین کو چھوڑتے تو سا نہ آسو. ہن بڑا بیٹھا آدھا جاندہ نا یہود ہے آدھا میاں تو سا تا ویندے ہو تا بے شک بنجو میں اپنے ابے کو منہ دکھاون دے قابل نہیں رہ گیا. پہلے تو میں یوسف دے بارے جو روکا جو قتل نہ کرو ہوں یوسف کو بھی تو سا ضائع کر کھڑو میں تا اتھا ہی بیٹھا کہ ارجعوا الى ابیکم ارجعوا فقولوا یا ابانا ان ابنك سرق وما شهدنا الا بما علمنا وما كنا للغيب حافظين واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون. اب یعقوب علیہ السلام کول بنجو انہاں کو آکو ابا سائیں تیرے پتر بنیامین نے چوری کی تھی ساکو پتہ نسری تابر نہ ساؤں دی ضرور حفاظت کروں ساڑے غیبوبت دے زمانے چوری کر گی دیے تے بادشاہ وقت نے مصر دے بادشاہ نے چوری دے الزام سزا دے طور تے اپنی شریعت دے مطابق گرفتار کر گی دے. ہن اسا کیا کر سکتے ہیں جے سارے اوتے اعتبار نہ ہوئے تے جڑا قافلہ ساڈے نال ہے انہاں قافلے والا کولو بھی تساں پوچھ سکدے ہو. جلے پہنچن یعقوب علیہ السلام باہر نکلتے استقبال فرمائے نے جو میرے پتر پیان دن لیکن جلے ڈٹھے نے جو 10 پترن 11واں نظر نہیں آدھا. یعقوب علیہ السلام سمجھ گئے جو جی میں یوسف علیہ السلام کو جنگل ضائع کرتے آئے ہن اوہ بن یمین نال بھی ظلم کرتے کی دیان دن آتے جلے واقعہ سنائے نے یعقوب علیہ السلام انہوں دی گال سنتے اعتبار نہیں کیتا جو پہلے ایک چسکا لائی بیٹھے ہن پہلے ایک دھک یعقوب علیہ السلام کو لائی بیٹھے ہن ہی واسطے یعقوب علیہ السلام اعتبار نہیں فرمایا بلکہ فرمانے بل سبلت لکم انفسکم امرا فصبر جمیل فصبر جمیل فصبر جمیل عسى اللہ ان یاتینی بہم جمیعا انہو هو العلیم الحکیم. فرمایا نبوت دا خاندان چوری نہیں کر سکتا. یہ تو الزام پہ لیندے ہو نبی دی اولاد چوری نہیں کر سکتی. یعقوب علیہ السلام بٹے فرمایا نبی دی اولاد چوری نہیں کر سکتی. تو الزام لائی کھڑے ہو انہاں کسی قافلے والا کل پوچھ گینو سارے تے اعتبار نہیں آتا انہاں کل پوچھ گینو چونکہ پہلے ایک دھک دے چکے ہیں نہیں واسطے یعقوب علیہ السلام کو اعتبار نہیں آیا. فرمایا اچھا ہن ایویں ہے جو جی میں پہلے صبر کیتا ہن بھی صبر کرے سا صبر جمیل. صبر جمیل اے ہے جو ہن ایندا تذکرہ ہی نہ کرو. ایک پاسے تھی گئے تے روندے بیٹھے پترا کہ سہیں تاللہ تفتح تذکر یوسف حتی تکون حرضا او تکون من الحالکین. بس یوسف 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 تے بن یمین جے بن یمین کریں دے مر ویسو ختم تھی ویسو انہاں دا تذکرہ اجن تے تساں چھڑیں دے نہیں وے. تے کیا پہ فرمائیں دے پین او میاں میں تواکو تا نہیں بیٹھا التجا کریں دا تواکو تا نہیں سڑ مارا بلکہ انما اشکو بثی و حزنی الاللہ. میں سارے شکایتاں اپنے سارے افسوس اظہار کہنے سامنے بیٹھا کرے نا کہنے سامنے اللہ دے سامنے تو کو سا کوئی مشکل پیش آوے کہے کو سن مارو اللہ کو سن مارو اللہ مشکلات کو حل کرنے والا ہے.
فرمایا انما اشکو بثی وحزنی الی اللہ واعلم من اللہ ما لا تعلمون یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ فرمایا پوتروں ایویں کرو جڑا کوئی تک کر رہا ہے ہن ایویں کرو جو بنجو دانے تھیں چ رکھو بانج تے یوسف کوئی تلاش کرو تے اون دے بھائی بنیامین کوئی تلاش کرو۔ انہاں کسے تسے بادشاہ آئی وے 40 سال دا عرصہ مک گیا تے یوسف دی کرو خبر نہ آئی آئے تیں کائیں ہڈی نہ گھن آیا ہون بھی ایسا یوسف کو کتوں تلاش کروں۔ فرمایا اللہ دی رحمت کو نا امید نہ تھی وہ اللہ میرے یوسف کو ایک دفعہ میرے کو ضرور گھن آسی۔ میں کو اپنے رب دی رحمت یقین ہے جو میرے رب نے جڑا ان کو خواب دکھایا وہ جب تک خواب پورا نہ تھی سی اون ٹائم تے یوسف مردہ نہیں ہلاک نہیں تھی نا یوسف کو تلاش کرو۔ علماء کرام مفسرین حضرات نے لکھا ہے بھی جڑے ویلے اے ہن ایک دفعہ پہلے آئے ڈا بھائی یوسف علیہ السلام کول ول 11 آئے 11واں بدھا تے واپس گئے ہن تریجی دفعہ پہ آندے ڈا بھائی تے یوسف علیہ السلام یعقوب علیہ السلام انہاں کو فرماندے پین وہ تے تلاش کرو بھائی کو میں تو کوئی خط لکھ دینا تے اے میرا خط ہی ونجتے وقت دے بادشاہ کو دے دی بھائی۔ یعقوب علیہ السلام نے والی مصر دنا خط لکھا ہے خط بڑا زبردست تھا اے خط چاہتے جلے پہنچے نا یعقوب علیہ السلام دی بارگاہ دربار تو قرآن نے کیا کہا فرمایا فلما دخلوا علیہ قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين۔ گئے کھڑن بادشاہ دے سامنے خط پیش کی دینے تے نال آدھے کھڑن بادشاہ سلامت اے سارے ابے سائیں یعقوب علیہ السلام دا خط اے خط بھی پڑھو تے نال اسا کھوٹی پونجی کھوٹے پیسے گھنتے آئے کھڑے ہیں اے ساڑے کھوٹے پیسے ہی قبول چا کرو وجئنا ببضاعة مزجاة اے کھوٹے پیسے ہی قبول چا کرو تے بتصدق علینا اے کھوٹے پیسے گھنتے تے ساکو صدقہ خیرات چڑھو۔ اللہ سے فرمایا یوسفہ او وقت یاد ہے یا کہنا جڑ ویلے تک کھوئے سٹے دے پیان تے میں رب تک ہوں میرے آکھائی ایک وقت آسی جو منگتے فقیر بانتے تیرے سامنے آتے خیراتہ کھڑے منگ دے حسن دیکھ میں رب نے او وعدہ پورا کر چھوڑے کے کہنا آتے کھڑے وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ خیرات رہ جاتے ہیں ساتھ یوسف علیہ السلام فرمایا اچھا تو خیرات لینے ہیں لیکن تھوڑا پہلے خط تب پڑھوں۔ یوسف علیہ السلام جو خط پڑھے نا وہ خط بڑا زبردست تھا لکھا کڑا بیچے من ابراہیم خلیل اللہ من یعقوب نبی اللہ ابن اسحاق ذبیح اللہ ابن ابراہیم خلیل اللہ الہ والی مصر لکھن والا اللہ دے نبی یعقوب علیہ السلام جو بیٹا ہے اسحاق علیہ السلام اللہ دے نبی دا اور او بیٹا ہے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ملک دا پیاں مصر دے بادشاہ دینا او مصر دے بادشاہ اسارا خاندان آزمائشیں بڑا مشہور ہے جو میرے ڈاڑے پر ڈاڑے ابراہیم علیہ السلام کو اللہ دی توحید دی خاطر فادے چیخج ونجنا پیا ول میرے چاچے اسحاق اسماعیل علیہ السلام کو چھری دے تلے ذبح ہونا پیا اور پھر میرے ہوتے اللہ پاک نے اے امتحان نازل فرمایا جو میرا ایک پوترا جندنا یوسفہ کائنات بڑا حسین جمیلہ 40 سال دا عرصہ گزر گئے ہوں دے بغیر میں روٹی نہ کھا سکتا ہم 40 سال دا عرصہ ہو گئی جو میرا بیٹا میری اکھی تو اوڈر تھی گئے ہوں دے بغیر میری زندگی اجیرن تھی گئی ہے ہوں دے فراق جو رو روتے میری اکھی دی بنائی ختم تھی گئی ہے ہوں دا ایک بھائی بن یمین جے کو دیکھتے میں یوسف دی تسلیاں حاصل کریں دا ہوں کو چوری دے الزام ہے تائیں گرفتار کر گی دے او والی مصر میں اللہ دے نبیاں دا خاندان دا ایک آدمی ہو کے اللہ دا نبی ہو کے میں تے کو یقین دی وینا تے کو صفائی دی وینا جو تیرے پیالے دا چور میرا بیٹا بن یمین نہیں تھی سکتا تحقیقات کر تفتیش کر میرا بیٹا سرخرو ثابت تھی سی لہذا مہربانی کرتے
میرے بیٹے کو رہا کر دے جو میں اللہ تعالی نبی صفائی پیا دینا. جے ویلے یوسف علیہ السلام نے اب یعقوب علیہ السلام دا ایک خط پڑھے ایویں ایک ایک حرف بھی پڑھ دے گئے تے اکھی چو ہنجو ہی وہیں دے گئے خط مکے تے اللہ دے پیغمبر یوسف علیہ السلام اللہ دے سامنے رو پین. اللہ سیاں 40 سال درسہ ہو گیا میرا ابا بیچارہ میرے فراق چ رو رو تے اکھیں دی بنائی ختم کی تھی بیٹھے. اللہ سیاں میں کو ہون تے اجازت دے جا جو میں اپنے ابے کو ڈسا دے جو میں یوسف زندہ بادشاہ بنا بیٹھا. اللہ سے فرمایا تیرا امتحان پورا ہو گیا, تیرے ابے دا امتحان بھی پورا ہو گئے, تو ہن اپنے ابے کو ڈسا سکتے ہیں, اپنے بھائیاں کو بھی ڈسا سکتے ہیں. یوسف علیہ السلام نے فرمایا او میاں او یعقوب علیہ السلام دی اولاد اے دسو جو ما فعلتم بیوسف و اخیہ اذ انتم جاہلون. ہی کچھ یاد جو اپنے بھائی یوسف نال جڑا کوئی جنگل ہے تسا کیتا آوے, کیا کچھ کیتا آوے ہی یاد. ہن حیران تھا کریں بھی اے مصر دا بادشاہ اسا کنان دے ملک تراہن والے ای کو بلا یوسف دا کیا پتہ 40 سال بعد دی گال ہے. ای بندے کیوں پتہ لگی وقت دے بادشاہ کو, یہ تو ہمسایہ کو نہیں جان دے تے یوسف 40 سال پہلے جڑا ختم تھی گیا او کو ایک ہی میں جان دے. سوچن پہ گئے, سوچن دے بعد آدن اللہ نہ بھلاوے کہ نہیں ایو یوسف ہی نہ ہوئے. آدن اچھا اگر یوسف دا حال پوچھتا تو اے دسا جو انت یوسف کتنی تو آپ دا یوسف نہیں. یوسف علیہ السلام مسکرا پہ فرمایا ہاں انا یوسف و ھذا اخی, میں اللہ دا نبی یوسف اے میرا بھائی بنیامین تورے سامنے بیٹھے. انہاں کہ صحیح اساں تو کوئی جنگل کھوئے سٹ آیا سے کیڑا مکوڑا والا کھو مشہور کھو تساں بلکہ میں بادشاہ بن گئے. میں یوسف علیہ السلام اے نہیں فرمایا میاں تو کو پتہ کہ نہیں میں ایڈا سونا ہوں ہی واسطے میں بادشاہ بن گیا. اے نہیں فرمایا, یہ نہیں فرمایا میں بڑا با کمال سمجھدار آدمی ہی واسطے میں بادشاہ بن گیا. یوسف علیہ السلام کیا فرمائے جو تساں دا میں کو کھوئے سٹ آیا وے مصیبتاں دے گھارے سٹ آیا وے, لیکن اے ساریاں اللہ نے مہربانیاں فرمائی ہیں. کیا مہربانیاں فرمائیں بھائی اللہ نے. قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وإن كنا لخاطئین. انہاں کہ اے سارا کچھ کی میں تھی گئے فرمایا من اللہ علینا انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. فرمایا اے سب احسان کا ہے فرمایا اللہ نے فرمایا. وہ حیران تھی گئے پریشان تھا بیٹھے جو اساں دا بھائی نال ایک کچھ کیتا سے تے خیر ساری بھی اج کہے نہیں. جی میں اپنا مذہب ہے ہم اینٹ کا جواب پتھر سے دیتے ہیں, یہ اپنا مذہب. وہی سوچی کھڑے ہیں بھی اساں دا بھائی نال جا کوئی ظلم کیتے آتے اے ہن بادشاہ بنا بیٹھے پتہ نہیں سر نال کے کرے سی. یوسف علیہ السلام نے انہاں دی اس پریشانی کو بھاپ کی دے فوراً فرمایا میاں لا تثریب علیکم اليوم, کوئی بدلہ شدلہ تورے کول نہیں لمنا. یغفر اللہ, اللہ تو کو معاف کر دے دے, میں معاف کیتا اللہ تو کو معاف کر دے دے. ڈاڈے تھی گئے کہ صحیح تو کو پتہ ہے ابے یعقوب علیہ السلام دا حال سنی بیٹھے ہوئے رو رو تے بیچارہ اکھی بینائی ختم تھی گئی ہے. فرمایا ہن دیر نہ کرو اذهبوا بقمیصی ھذا فالقوه على وجه ابی یات بصیرا واتونی باہلکم اجمعین. فرمایا میری قمیض چا ونجو وانتے ابے یعقوب علیہ السلام دے ایویں سر دے اوتے رکھتے اکھی دے اوتے لٹکا دیو. اس میری قمیض دا یعقوب علیہ السلام دے چہرے تے لٹکاونا تہاڈا کم ہے, یا تے بصیرا انہاں دی بنائی واپس کر دینا میرے اللہ دا کم ہے. قرآن دا اے کرتا لائے تے روانہ تھی پہن ولما فصلت العیر 250 میل دا فاصلہ ہے. کتنا صحیح 250 میل دا فاصلہ ہے. یعقوب علیہ السلام گھر چ بیٹھے کنعان دے ملک اے اتھوں جناب کرتا چولا روانہ پیا تھیندے تے یوسف یعقوب علیہ السلام گھر چ بیٹھے آدن او میرے گھر والو آج جلدی کرو جو میں کو میری نمی دستار بدھواؤ, میرا عصا تے لاٹھی مبارک میرے ہاتھ چ پکڑواؤ, میں کو نواں جوڑا پواؤ. سہی کیوں خیر بابا جی کیڑے کڑے پاسے ونجنا ہے. فرمایا تو کو نہیں پتہ جو انی لاجد ریح یوسف, انی لاجد ریح یوسف, اج میں کو یوسف دی خوشبوئاں پیاں آندیاں, میں یوسف دے استقبال واسطے تیاری پیا کرے نا. انہاں کہ تاللہ انک لفی ضلالک القدیم. ابا جی اللہ دی قسم وہ پرانی غلطی بیٹھے ہوئے نا 40 سال دا عرصہ گزر گیا, کتھوں یوسف تے کتھوں یوسف دیا خوشبوئاں. یہ رب دی شان ہے نا جڑا سامان تے نہیں آیا تو 3 میل 1 میل دے فاصلے تے یوسف علیہ السلام خود بیٹھن کھو دے وچ اللہ سی خوشبو نہیں سنگوائی. جڑا سامان تے آئے او رب قدیر ذات تول
250 میل دے فاصلے تو یوسف دے چولے دی خوشبو یعقوب علیہ السلام کو سنگوا دیتی ہے. یہ ہوں رب دی شان ہے نا. تھوڑی دیر گزری گھر والے نے بلہا دیتا ہے. قرآن ہے تھوڑی دیر گزری ہے دیں ڈوڑیں چار دیں فلما ان جاء البشیر وہ جڑا چولا گیتی آندا نا قرآن نے کو بشیر آ گئے وہ خوشخبری سنانے والا بشیر آ گئی. القاہ علی وجہہ فرتد بصیرا قال الم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون. وہ آدھے چولا سٹا چہرے دے ہوتے اللہ پاک نے دید واپس فرما دیتی ہے. ہوں آدھے بیٹھے او میاں گھر والوں میں تو کو آکھا نا ہم جہاں کچھ میں جانتا تو سنی بھی جان دے. دیکھو میرا پتر یوسف علیہ السلام زندہ ہے نا. ہوں میں جڑی گال دی خاطر اتنا لمبا چوڑا سفر کیتا ہے اتنا لمبا چوڑا واقعہ بیان کیتا ہے نا ہوں میں نچوڑ پیا کٹے نا. یعقوب علیہ السلام دے سامنے ایک خبر آ گئی جو میرا پتر یوسف علیہ السلام زندہ ہے. سمجھ آ گئی نا گال. ہوں یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام دے متعلق پہلا جڑا سوال کیتا ہے بس یہی سوال دے جواب دی خاطر میں اتنا لمبا چوڑا سفر کیتا ہے اتنا لمبا تو واقعہ سنایا نہیں. یعقوب علیہ السلام اے نہیں پوچھا او آمن والے بشیر خوشخبری سنا والے میاں اے رسا جو میرے پتر یوسف علیہ السلام دی مالی پوزیشن کیویں ان دی صحت کیویں 40 سال دا عرصہ گزر گیا ان دی آل اولاد دا کیا حال ہے اے نہیں پوچھا. کوٹھی مکان بلڈنگ کیویں جائیداد کیویں مربے کیویں کھیتی باڑی کیویں اے نہیں پوچھا. پہلا سوال اللہ دے نبی یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام دے متعلق جو فرمایا نا وہ سوال اے ہا جو بشیر آمن والے اے رسا جو میرا بیٹا یوسف علیہ السلام سچے دین دوتے ہے یا کتنی غلط دین اختیار کرتے رب تو کتنی دور نہیں تھی گیا. مذہب دے دین دے بارے رسا جو میرا پتر یوسف سچے مذہب دوتے ہے یا کتنی غلط مذہب دے اختیار نہیں کر گئی سی. آمن والے دسائے وہاں کہ الحمدللہ تیرا بیٹا یوسف علیہ السلام تیرے مذہب تیرے اب اسحاق علیہ السلام دے مذہب ملت ابراہیمی دے مطابق اپنی زندگی پہ گزرے دے مذہب سچا ابراہیم والا مذہب ہے. یعقوب علیہ السلام سنتے فوراً سجدے میں چلے گئے آدن الحمدللہ الان تمت نعمتہ اللہ دا لکھ لکھ شکر ہے جو اللہ دی نعمت پوری ہو گئی جو 40 سال میرا بیٹا میرے تو دور رہی ہے. میں کو مال دی پرواہ نہیں جان دی پرواہ نہیں عزت و آبرو دی پرواہ نہیں مذہب دی پرواہ. الحمدللہ میرا بیٹا سچے مذہب دے اوتے میری ساریاں غمیاں دور ہو گئی. کیا معلوم کیا بھائی مذہب کتنی بڑی قیمتی شے ہے. اللہ دے نبی جانتا ہے جو دین کتنا قیمتی ہے. 40 سال جدائی دے بعد اے نہیں پوچھا جو صحت کی میں سفید وال تو داڑھی نہیں آ گئے. میں کوئی آئے ودن مائی کہیں کلے سوچے نا جو مہندی لات لکا مائی نہ کو بل حدیث سامنے آندی نبی پاک علیہ السلام فرمائے جو لا تنتف الشیب فإنہ نور المسلم اے چٹے وال نہ پٹو اس واسطے جو مسلمان دا نور ہے. ہن نور عجیب تھیا کرے جو کالا تھیندا ویندا نور سمجھدے میں نا. ہن نور کالا تھیندا ویندا جو ہر بندہ کیس لات داڑھی کو کالا کیتے ویندا. مایا بی بی نے میں گال نہیں کریندا جو او تو اوہی ماشاءاللہ. بہرحال یوسف علیہ السلام دے اس واقعے تو ثابت تھیا بھئی اللہ دے نبیاں دی نگاہ دے وچ دین کتنا بڑا قیمتی ہے. سمجھ بھی نا گال. تو گال میں اتنی لمبی چوڑی کیتی ہے اس سے ثابت ہوا بھئی دین بڑا قیمتی ہے. تھوڑی ساری زندگی بھی مکن والی ہے. کیا پتہ حادثاتی دور ہے کیا پتہ کہڑے ویلے موت آ ونے کتیں ایسا نہ ہوئے جو ساری موت ایسی حالت جاوے جو اسا دین تو دور ہوں مذہب تو دور ہوں. شادی خوشی دے وچ بھی